وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. عثمان حیادار ہے عثمان سخی ہے رضی اللہ تعالی عنہ. عثمان حیادار ہے عثمان سخی ہے. عثمان گلستان نبوت کی کلی ہے. عثمان حیادار ہے عثمان سخی ہے. دنیا ہی میں پروانہ فردوس ملا ہے. دنیا میں پروانہ فردوس ملا ہے. کیا شان خدا پاک نے عثمان کو دیا ہے. عثمان حیادار ہے عثمان سخی ہے. عثمان حیادار ہے عثمان سخی ہے. واللہ فرشتے بھی حیا کرتے ہیں اس سے. داماد پیغمبر ہے وہ ہم زلف علی ہے. عثمان حیادار ہے عثمان سخی ہے. اللہ پاک دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا دو جہاں خطیب الانبیاء شفیع المذنبین امام کائنات امام المجاہدین جناب حضرت محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلی بالا واسطے صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں، ذوالحجہ دا یہ مہینہ گزر رہا ہے۔ آج ذوالحجہ دی 19 تاریخ ہے۔ ذوالحجہ دا مہینہ جس وقت بڑیاں خوشیاں لے آندا ہے، اسے ہی ذوالحجہ دے مہینے دے اندر بڑے بڑے المناک حادثات بھی پیش آئے۔ انہاں دے وچوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت بھی ہے۔ آپ 17 ذوالحجہ نو دنیا تو رخصت فرما گئے اور ذوالحجہ دی 26 تاریخ نو ہی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تے قاتلانہ حملہ کیتا گیا۔ حضرات محترم، سانو جتھے اسی خوشیاں دے دن یاد رکھنے ہاں، اوتھے اسی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال محبت اور الفت دا بھی اسی اظہار فرمانے ہاں، اور سانو اس بات کو بھی یاد رکھنا چاہیے کہ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ، آپ دی جان تو پیارے صحابہ، ساڈے دل دے سکون صحابہ، ساڈے دل دا چین صحابہ، ساڈے دل دا قرار صحابہ رضی اللہ تعالی عنہ مجمعین۔ ذوالحجہ دا مہینہ ہے اور آج 19 ذوالحجہ ہے، تو میں سوچا کیوں نہ ہوئے داماد مصطفیٰ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شان و شہادت دا تذکرہ میں تہاڈے گوش گزار کرا، تاکہ ساڈی بھی الفت اور محبت اور پیار انہاں دے نال ہو جائے جتھے اللہ دے نبی دے صحابہ لیٹے نے۔ اللہ انہاں دے قبراں تے کروڑ رحمتاں فرمائے، اور اللہ ساڈا بھی نام انہاں دے وچوں لکھ لے جڑے صحابہ نال پیار کرنے والے نے۔ اور آئیے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کون سی ہستی ہے؟ حضرت عثمان دے ابو دا نام ہے عفان، آپ دے دادا دا نام ہے ابو العاص، ابو العاص دے ابو دا نام ہے امیہ، امیہ دے ابو دا نام ہے عبد الشمس، عبد الشمس دے باپ دا نام ہے عبد مناف، عبد مناف اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دادا امجد عبد مناف۔ حضرت عثمان تے نبی صلی اللہ علیہ وسلم دا نسب نامہ 6ویں پشت جا کے آپ دے نال مل جاتا ہے، یعنی گویا کہ حضرت عثمان بھی آپ صلی اللہ علیہ وسلم دے رشتہ دار ہوئے، اور حضرت عثمان آپ صلی اللہ علیہ وسلم دی پھپھی دی بیٹی دے بیٹے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے جڑی پھپھی سی نا ام حکیم، حضرت عبداللہ دی سکی بہن سی، اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی نانی سی، اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان دی جڑی والدہ نا عروہ، او دے مامو زاد بھائی بھی لگ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 6 سال آپ تو چھوٹے سن۔ آپ صلی اللہ علیہ وسلم عام الفیل دے سال پیدا ہوئے، اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ صلی اللہ علیہ وسلم کے بعد 6 سال بعد پیدا ہوئے۔ جس وقت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اسلام کو قبول فرمایا، اس وقت آپ کی عمر 34 سال تھی۔ اور آئیے سنیے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیاں 8 بیویاں سن جو یکے بعد دیگرے رکھیاں، انہاں دے 9 بیٹے اور 7 بیٹیاں سن۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی ایک ہی بہن سی۔
اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دورے داماد سن. اور آئیے حضرت عثمان کون ہستی نے غزوہ بلکہ صلح حدیبیہ پیش آیا ہے تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی وجہ تو پیش آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خواب آیا جس وقت مکہ چھوڑ کے آپ مدینے دے اندر آئے نے تے آپ نو 6 سال ہو چکے نے. 6 سال تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خواب آیا کہ اسی بیت اللہ دا طواف پہ کرنے عمرہ کر دیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ آپ نال لے کے نکلے 1400 صحابہ. جس وقت حدیبیہ دے مقام تے پہنچے نا کافراں نو پتہ چلیا کہ محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو نال لے کے بیت اللہ دا طواف کرن واسطے آ رہے. انہاں نے روک لیا, انہاں نو اٹھا دیو یار کی یہ بچے کر دے, سیدھے کو بیٹھو بیٹا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جس وقت حدیبیہ دے مقام تے پہنچے نا تے کافراں نے گھیرا پا لیا. انہاں کیا اساں اے سال تانوں طواف نہیں کرن دینا. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سفیر بنا کے جنوں بھیجیا ہے او دا نام کی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہ جا مکہ والیاں دے نال بہ کے گل بات کر لے, منصوبہ بنا لے, انہاں نال بہ کے چند مشورے کر لو. تو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جس وقت اتنے پہنچے نا تے انہاں نال گلاں باتاں ہوئیاں تے افواہ منافقین نے پھیلا دتیاں کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا, فرمایا سفیراں نو مارنا تے گویا کہ ملک دے نال پورا جناب لڑائی دا منصوبہ بن جاندا ہے. تو اس وجہ تو انہاں نے ساڈے سفیر عثمان نو ماریا ہے تے میں محمد صلی اللہ علیہ وسلم اونی دیر تک پیچھے نہیں ہٹاں گا جنی دیر تک میں عثمان دا بدلہ نہیں لے لیتا. تو فرمایا صحابہ میرے ہاتھ تے بیعت کر لو کہ میرے نال کون کون ہے کہ جڑا عثمان دا بدلہ لینا چاہتا ہے رضی اللہ تعالیٰ عنہ. اور میرے بھائیوں اور بزرگوں حضرت عثمان کی محبت دیکھو, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دل اندر کتنی محبت ہے. جنہوں صحابہ کرام نے نا ہاتھ تے بیعت کی تھی تو اللہ نے قرآن نازل فرمایا. سنی اللہ پاک دا قرآن, مالک کائنات نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ. فرمایا کائنات جو لوگوں اللہ راضی ہو گیا ہے. لقد رضی اللہ, اللہ دی قسم ہے اللہ راضی ہو گیا ہے کنا تے المؤمنین ان مومنات اذ یبایعونک تحت الشجرہ. حدیبیہ دے مقام تے ایک درخت ہے, نبی پاک نے نا اس درخت دے تلے بیٹھ کے صحابہ کو بیعت لئی ہے. اللہ پاک نو اے بیعت بھی پسند آئی ہے. فرمایا صحابہ اے نبی دیو یارو, اے اللہ دے نبی جی میں تیرے سارے یاراں تے راضی ہو گیا وا. اللہ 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 اور لوگوں میرا رب راضی ہو جائے عثمان تے, میرا رب راضی ہو جائے ابو بکر عمر تے عثمان و علی تے. آج اسی برا برا کہیے تے جناب بڑی توہین والی بات ہے. اللہ انہاں تے راضی ہو چکے نے. اللہ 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 فرمایا اذ یبایعونک تحت الشجرہ, جنہاں نے درخت دے تھلے نبی پاک دے ہاتھ تے بیعت کیتی ہے. فعلم ما فی قلوبہم, اج کافر آندے نے جناب منافق آندے نے اللہ دے نبی دے یاراں نے
تو بیعت کی سی میں قربان جاواں اللہ دے قرآن تو اللہ نے قرآن دے اندر نقشہ کھچیا فرمایا اے کافر آندے نے دلوں بیعت نہیں کی تھی میں رب پہ گواہیاں دینا فعلم ما فی قلوبہم میں انہاں دے دلاں نو جانیا انہاں نے دلوں بیعت کر لئی ہے اللہ اللہ فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا فرمایا سونے محبوبا آسان اس گروہ تے سکون نازل فرما چلیا ہے اور ان قریب جس مکے دے اندر تانوں کافر نہیں نہ جان دیندے ایتھوں اسی ان قریب تانوں فاتح بن کے وکھاواں گے اللہ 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 دے نبی علیہ الصلوۃ والسلام دے ہاتھ دے بیعت کرن والے اللہ دے نبی دے یار 1400 صحابہ اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جس وقت پہنچے نے نا کافراں نے آکھیا عثمان گل سن لے تیرے نال ساڈے بڑے چنگے معاملات گزرے نے تو مکے دے اندر بھی ساڈی عزت والا سے اج بھی اسی تیری عزت کرنے تو طواف کرنا تے کر لے تو جناب دا صفا مروہ دیاں سائیاں کرنیاں نے تے کر لے ادھروں نبی دے یار کی آخرے نے آندے نے اللہ دے نبی جی عثمان کڈیاں مقدراں والا ہے عثمان تے بیت اللہ دا طواف کردا ہوئے گا اللہ دے نبی فرماندے نے او لوگو گل سن لو نا جرا میں سفیر بھیجیا حضرت عثمان مینوں دے بارے یقین ہے میرے تو بغیر او بیت اللہ دا ویکھنا بھی پسند نہیں کر سکدا او بیت اللہ دا طواف نہیں کر سکدا ادھروں عثمان نو کافر کہہ رہے نے اے عثمان تو طواف کر لے حضرت عثمان کی آندے نے سرکار جے نہ ہوون میں طواف نہ کر سا سرکار جے نہ ہوون میں طواف نہ کر سا محبوب نال جی سا محبوب نال مر سا عثمان دے دل اندر محبت مصطفیٰ دی عرش بریت چرچا عثمان باحیادا رتبہ خدا مدایا عثمان باحیادا اللہ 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 حضرت عثمان آندے نے لوگوں کافر سن لو اج بھی ساڈے دلاں دے اندر محبت ہوئی ہے جویں اسی مکے دے اندر سا اج بھی نبی تو بغیر اسی طواف نہیں کر سکدے اللہ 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 آکھیا اچھا تو طواف نہیں نہ کرنا تے اچھا پھر اسی تینوں جان ہی نہیں دینا تو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول افواہاں جس وقت پھیلیاں نے نا نبی پاک نے انج جناب ہاتھ رکھیا اوتے 1400 صحابہ دے ہاتھ نے فرمایا او میرے صحابہ اج اگر عثمان ہوندا او بھی میرے ہاتھ تے بیعت کردا اے عثمان دا ہاتھ دے اے میں او دی طرفوں بیعت پیا کرنا اللہ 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 کتنا پیار ہے حضرت عثمان نال کتنیاں وفاداریاں نے میرے نبی نو عثمان دے نال اللہ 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 پاک نے اتے کی فرمایا فرمایا سونیا تھلے تہاڈا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے پھر اتے عثمان دا تے پھر فوق یدیہم ید اللہ فوق ایدیہم انہاں ہاتھاں دے اتے عرش والے رب دا ہاتھ اللہ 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 پاک نے انہاں صحابہ دیاں گواہیاں دے چھڑیا اللہ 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 ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے ہاتھ تیرے تے جرے ہاتھ رکھن اے محبوب پیارے انہاں ہتھاں دے اتے
साडा ए हाथ सानू ए बड़े प्यारे लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन। और लोगो सुलह हुदैबिया दा मामला पेश आया ते उस्मान दी मुहब्बत दे नाल अल्लाह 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 इधरों जदों मेरे नबी दे सहाबा ने बैत कर लईए ना पता चलिया ये झूठियां फुहावां ने हजरत उस्मान रजी अल्लाह तआला नो सही सलामत ने अल्लाह अल्लाह अल्लाह। इथों ये भी पता चलिया अकीदा नोट फरमा लो ये भी पता चलिया मेरे नबी इल्मे गैब जानदे नहीं। अगर नबी इल्मे गैब जानदे हुंदे जदों अफवाहां फैलियां कि उस्मान रजी अल्लाह तआला नु शहीद कर दिता गया है तो मेरे नबी कदी भी ना कहिंदे। फरमाया नहीं नहीं सहाबा झूठियां खबरां ने बल्कि आपने फौरन बैत लई फरमाया उस्मान दा बदला लैन तो बगैर नहीं जावांगे। ये मोहब्बत है ये प्यार है हजरत उस्मान नाल मोहब्बत देखिए जिदी वजह तो अल्लाह पाक 1400 सहाबा ते राजी हो गया। आज मैं ओदी शान क्यों ना बयान करा। एक उस्मान दी वजह तो रजी अल्लाह तआला अन्हु अल्लाह। कौन उस्मान है सुनिए हजरत उस्मान रजी अल्लाह तआला नो ओ हस्ती ने जिन्हों 22 मरतबा सोने नबी ने जन्नत दियां बशारतां दिथियां है। कौन उस्मान रजी अल्लाह तआला नो जिस वक्त ना हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नो ने दावत दी थी उस्मान मैं भी कलमा पढ़ लिया है ये कलमा बड़ा सच्चा है आए नबी बड़ा सच्चा है ये कुरान बड़ा सच्चा है आज दावत नु कबूल फरमा ले। हजरत उस्मान रजी अल्लाह तआला ने फौरन कलमा पढ़ लिया मुसलमान हो गए। किदी दावत दे नाल हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नो दी दावत दे नाल हजरत उस्मान चौथे मर्द ने जिन्हां ने कलमा पढ़िया चौथे मर्द यानी हजे 3 बंदे मुसलमान हो चुके सन चौथे हजरत उस्मान सन रजी अल्लाह तआला नो। शुरू दे अंदर ही हजरत उस्मान रजी अल्लाह तआला ने कलमा पढ़ लिया मुसलमान हो गए। इन्नियां तकलीफां दित्तियां गईयां ना जदों चाचे नू पता चलिया कि उस्मान ने कलमा पढ़ लिया चाचा ने चटाई च लपेट लैंदा उतों धूनियां दिया करदा हजरत उस्मान दा सांस बंद हो जांदा हजरत उस्मान बेहोश हो जांदे। और लोगों दीन दी खातर मेरे नबी दे यार ने भी बड़ियां तकलीफां खादियां ने अल्लाह अल्लाह अल्लाह। हजरत उस्मान रजी अल्लाह तआला ने दीन दी खातर सदमे बर्दाश्त कीते ने। इस वजह तो लोगों सानू भी ये मकाम पता चलना चाहिए जदों दीन अंदर आ जाइए जदों तकलीफां आ जान परेशानियां आ जान धोखा आ जान फिर कलमे नहीं छड़ी दे फिर गिले नहीं करी दे शिकवा नहीं करीदा बल्कि उन्हां तकलीफां दे सबर करीदा जिवें हजरत उस्मान रजी अल्लाह तआला ने सबर कीता। कौन उस्मान ने रजी अल्लाह तआला नो सही मुस्लिम दे अंदर हदीस है हजरत आयशा सदीका तैयबा ताहिरा जाहिदा रजी अल्लाह तआला नाम बयान कर दिया ने अल्लाह दे नबी अलैहि सलातो व सलाम तशरीफ फरमाने ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी पिंडली तो यानी कपड़ा चुके है या अपनी रान तो कपड़ा चुके है। हजरत अबू बकर आए ने इस्ताज़ना अबू बकर हजरत अबू बकर रजी अल्लाह तआला अन्हु ने दरवाजा खटखटाया है ते दरवाजा खटखटाने तो बाद इजाजत मंगी है हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला नो नबी पाक दे कोल बैठ जांदे ने। थोड़ी जी देर गुजरी है हजरत उमर रजी अल्लाह तआला नो भी आ जांदे ने। हजरत उमर रजी अल्लाह तआला दरवाजा खटखटाया इजाजत मंगी है इजाजत मिल गई है। हजरत उमर भी मेरे नबी दे कोल आके बैठ जांदे ने। हजरत
عثمان تھوڑی جی دیر بعد آ گئے. اج دروازہ کٹکھٹایا ہے. حدیث صحیح مسلم دے اندر ہے. اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالیٰ جس وقت دروازہ کٹکھٹایا ہے پوچھا کون ہے؟ فرمایا میں عثمان ہاں. حضرت عثمان نو کیا گیا ٹھہر جاؤ. اللہ دے نبی سدھے ہو کے بہ گئے نے اور اپنی ران تے کپڑا کر لیا ہے یا اپنی پنڈلی تے کپڑا کر لیا ہے. تیناں نے گلاں باتاں نبی پاک دے نال کیتیاں نے. جدوں گلاں کر لیاں نے اپنے اپنے گھراں اندر چلے گئے نے. اما جی عائشہ دیاں نے میں پوچھیا اللہ دے نبی جی مینوں اس گل دی سمجھ نہیں آئی. حضرت ابو بکر آئے میرے باپ آئے نے تسی اپنی ران تے کپڑا نہیں کیتا. حضرت عمر آئے نے تسی اپنی پنڈلی تے کپڑا نہیں کیتا. عثمان آئے نے تسی اپنی پنڈلی نو ڈھک لیا کی وجہ ہے؟ تے آپ نے کی فرمایا اللہ استغی من رجل یستغی من الملائکہ. کیا میں اس بندے کو حیا نہ کرا جدے کو آسمان دے فرشتے بھی حیا کر دینے؟ او دے کو میں حیا نہ کرا. فرمایا اگر میں اپنی پنڈلی دے کپڑا نہ کرتا عثمان اتھے ہی واپس مڑ جاتے. اتنے حیادار عثمان رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا عثمان دا حیا آسمان تے فرشتے بھی کر دینے. اور نوجوانوں آج اسی حیا کتھے کھو بیٹھے آ. نوجوان لڑکوں لڑکیوں سن لو بازاراں دے اندر یونیورسٹی کالجز دے اندر اپنی عزتاں نو نالام نہ کرو. بے حیا نہ بنو بلکہ حیادار بن جاؤ جدی وجہ تو آسمان دے فرشتے بھی تیاڈے تے حیا کرن. دیکھو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا حیا دیکھیے. ہم نے فرمایا میں عثمان کو حیا نہ کرا جدے نہ جناب حیا آسمان دے فرشتے بھی کر دینے. اللہ اللہ اللہ. اور حضرت عثمان او ہستی نے جنہ کدی بھی اپنے دائیں ہاتھ نال کدی شرمگاہ نو نہیں چھویا. اللہ اللہ اللہ. کون عثمان نے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ نے ساری زندگی زنا نہیں کیتا. زمانہ جاہلیت اندر بھی زنا نہیں کیتا. کون عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ جنہ زمانہ جاہلیت دے اندر بھی کدی شراب نہیں پیتی. کون عثمان ہے اج تو کلمہ پڑھی جانا ہے شراباں پیتی جانا ہے. کلمہ پڑھی جانا ہے لوکاں دی عزتاں دکی جانا ہے. کلمہ پڑھی جانا ہے زنا کری جانا ہے. قربان جاواں میں حضرت عثمان تو. حضرت عثمان دی شان سنن والے ہو آؤ حضرت عثمان جیسا کردار بناؤ. حضرت عثمان نے زندہ زمانہ جاہلیت نہ زنا کیتا ہے نہ شراب پیتی ہے. اللہ اللہ اللہ. اینی گناہ تو نفرت دعا کرو اللہ سانو بھی گناہ دی نفرت انجی ساڈے دل اندر ڈال دے. اللہ اللہ. آؤ لوگوں کائنات اندر بسنے والوں نبوت تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جس وقت نبوت ملی ہے نبوت تو بعد سب تو پہلا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدے نہ رشتہ داری کی تھی او دا نام عثمان ہے. او دا نام عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عثمان دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دا رشتہ کر چھڑیا ہے. کی نام ہے حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ. رضی اللہ تعالیٰ عنہ حضرت رقیہ دا رشتہ ہو گیا 2 ہجری ہے. جدوں بدر دے میدان تو میرے نبی واپس آ رہے نے ادھروں میرے نبی دی بیٹی رقیہ وفات پا جاندیاں نے. حضرت عثمان انہاں دیاں دیکھ بھال کر دے رہے اور روئی جا رہے نے روئی جا رہے نے. نبی پاک نے فرمایا عثمان پریشان نہ ہو میں تینوں دوسری بیٹی ام کلثوم دا نکاح تیرے نہ کر دیاں گا. اللہ اللہ اللہ. حضرت عثمان تے میرے نبی نے راضی نے. اور لوگوں
بیٹی بندہ اونوں ہی دیندا ہے جدے تے بندہ راضی ہوئے، پھر دوسرا نکاح پھر او دے نال ہی کردا ہے جدے نال بندہ راضی ہوئے، والدین راضی ہوول۔ حضرت عثمان نے میرے نبی نو اینا سکھ دیتا ہے، اینا سکھ دیتا ہے، فرمایا عثمان پریشان نہ ہو، دوسری بیٹی دا نکاح بھی میں تیرے نہ کر دینا۔ 9 ہجری ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی یہ بھی زوجہ فوت ہو جاندی ہیں، نبی پاک دی بیٹی ام کلثوم بھی فوت ہو گئیاں، تے حضرت عثمان پھر روئی جاندے نے، فرمایا عثمان اج اگر محمد دے کول صلی اللہ علیہ وسلم دے کول تیسری بیٹی بھی ہوندی تیرے نکاح اندر دے دیندا۔ ایک روایت اندر اے وے فرمایا عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں تینوں یکے بعد دیگر دیندا رہندا۔ اللہ اللہ، میرے نبی نے عثمان نال کنیاں محبتاں کیتیاں ہیں، عثمان نے بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دل نو کنا سکون دیتا ہے۔ اللہ اللہ، کون عثمان، کون عثمان آقا دے مصلی اتے آپ عثمان دے آقا دے مصلی اتے آیا عثمان، ٹولا ابلیس والا بڑا پریشان ہے، ٹولا ابلیس والا بڑا پریشان ہے۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان گنی دیاں بیویاں گنی عثمان دیاں تیاں سونے نبی دیاں ہیں۔ اللہ اللہ، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان دے نال 2 بیٹیاں دے نکاح کیتے۔ سنو جدوں دا اسلام، جدوں دا آدم علیہ السلام اللہ نے بنایا ہے، کوئی بندہ دنیا تے ایسا نہیں گزریا جدے ایک پیغمبر دیاں 2 بیٹیاں نہ نکاح کیتا ہوئے سوائے حضرت عثمان دے۔ حضرت عثمان وہ انسان نے جنہاں پوری دنیا دے اندروں ایک پیغمبر دیاں 2 بیٹیاں نہ نکاح کیتا ہے۔ اس وجہ تو حضرت عثمان نو سنو رین کیا جاندا ہے، 2 نوراں والا ران آندے نے۔ اس ران نو حضرت پاک پیغمبر دیاں 2 بیٹیاں نہ نکاح کرن والا کون؟ حضرت عثمان رضی اللہ تعالی۔ کون عثمان؟ جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خاطر، دین دی خاطر 2 ہجرتاں کی دیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دین واسطے اپنا گھر بار چھڑ دیندا ہے، دین واسطے ہجرت کردا ہے، فرمایا اللہ دے پچھلے گناہ ہی معاف کر دیندا ہے۔ قربان جاواں عثمان تو، عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ایک ہجرت نہیں کی تھی بلکہ 2 ہجرتاں کی دیاں ہیں۔ ایک ہجرت یعنی مکے تو حبشے دی طرف، دوسری ہجرت جناب مدینے دی طرف، 2 ہجرتاں کرنے والا عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عثمان نو یہ بھی شان ہے، اور میں کیا کرنا جڑا ایک دفعہ ہجرت کرے اللہ دے گناہ معاف کر دیندا ہے۔ قربان جاواں میں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے جنہیں 2 ہجرتاں کیتیاں نے اللہ 2 مرتبہ ساری زندگی دے گناہ ہی معاف کر چھڑے نے۔ کون عثمان؟ آجو دے ایمان دے شک پیا کرنا، کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا عثمان تم میری بیٹی رقیہ دا خیال رکھ، تو بدر اندر نہیں جانا، اگر اسی غازی بن آئے، اگر اسی فاتح بن کے آئے تے تو غازیاں دے اندر ہوئے گا۔ اللہ اللہ، حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو گھر بیٹھے ہی غازی بن گئے، مقام منصب حضرت عثمان دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا خیال رکھ دے رہے۔ اللہ اللہ، کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت قبر نو یاد کر دے تینوں مینوں تے رون نہیں آندا نا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہ دے دل اندر بڑا ڈر ہویا، جنہاں نو 22 مرتبہ
مرتبہ جنت دیاں بشارتاں ملیاں ہیں، لیکن حالت کی ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قبر نو ویکھ کے رون لگ پیا کر دے، اینا روندے اکھاں مبارک تر ہو جاندیاں اور داڑھی مبارک بھی تر ہو جاندی۔ اللہ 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 تے لوگ پوچھ دے اے عثمان اینا کیوں روندے ہو، حالانکہ حشر دے معاملے بھی تے ہیں۔ حضرت عثمان آندے اور لوگو ان القبر اول منزل من منازل الاخرہ، جامع ترمذی دے اندر حدیث ہے، حضرت عثمان فرمایا کر دے اور لوگو قبر آخرت دیاں گاٹیاں جو پہلی گاٹی ہے، اگر عثمان تو بچ کے آگوں کامیاب ہو جائے گا۔ اللہ اللہ اللہ، حضرت عثمان قبر نو یاد کر کے رویا کر دے، تو میں بھی ویرا رویا کریے۔ اسی قبرستان جانے تے ساڈے ہاسے ہی بند نہیں ہوندے، ایک دوسرے نو جگتا مار لینے ایک دوسرے دے گلے شکوے بھی کر لینے سانو موت یاد پر نہیں آندی، اسی اپنے بھراواں نو میت نو دفن کر رہے ہوندے نال گلاں بھی کری جانے نہ میرے ویرا کدی سوچیا تے کرنا اج اگر میں اپنے بھرا دے اوتے مٹی پا رہا، کل میرے اوتے بھی مٹی پائی جائے گی، کل میرے تے بھی سلیپاں رکھ دتیاں جان گیا۔ کدی یہ منظر اکھاں دے سامنے لایا کر تے آکھیا کرنا قبر میرے والد دی او تیری میری ماں دی ہے، جیری لاڈ لڈاوندی رہندی سی پر چکدی ٹھنڈی چھان دی ہے۔ اللہ اللہ اللہ، قبرستان چ نظارے لا لیا کر تے اینا گلاں نو سوچیا کر، اگر اے بھی پہلا دنیا دے اندر سن اے نہیں رہنا آساں بھی نہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو اسے فکر نے رلا دیتا وے، اسے فکر نو رلا دیا کر دے۔ اللہ اللہ اللہ، کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ؟ جامع القرآن عثمان نے، جنہاں نے قرآن نو جمع کیتا۔ اللہ اللہ اللہ، کون عثمان ہے جن ایک قرات چ لوگاں نو اکٹھیاں فرمایا۔ اج قرآن ساڈیاں الماریاں دے اندر پئے نے، اے بھی حضرت عثمان دا کارنامہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اج حضرت عثمان دے خاندان نو لوگ برا آندے نے جی بنو امیہ نو ملعون معاذ اللہ آندے نے، لعنتی نے معاذ اللہ۔ حضرت عثمان دے جناب خاندان نو اور حضرت عثمان دے کنبے قبیلے بنو امیہ نو لوگ برا کہندے نے، اور انہاں نو شرم کرنی چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا 4 بیٹیاں نے، 3 بیٹیاں آدھی شادی آپ نے کیتی ہے تے بنو امیہ دے خاندان چ کیتی ہے، ایک بیٹی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو دیتی ہے، اور پھر آپ صلی اللہ علیہ وسلم دیا 3 بیویاں آپ صلی اللہ علیہ وسلم دیا بنو امیہ خاندان چو سن، حضرت ام حبیبہ، حضرت میمونہ، حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا، یہ تین ہی بنو امیہ تو سن۔ پھر حضرت آل بیت دا نام لے کے گالیاں حضرت عثمان نو دیو۔ سنو حضرت عثمان کون ہے؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی بیٹی سکینہ ہے، جان دیو دا نکاح کدے نال ہویا ہے؟ حضرت سکینہ دا نکاح حضرت عثمان دے پوتے نال ہویا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بیٹی سکینہ، انہاں دا نکاح عثمان دے پوتے زید دے نال، زید بن عمر عثمان دے نال ہویا ہے۔ پھر حضرت حسین دی دوسری بیٹی ہے فاطمہ، او دا بھی نکاح حضرت عثمان دے پوتے نال ہویا ہے۔ تیسری حضرت جعفر طیار اہل بیت دے وچوں، حضرت جعفر طیار دی جڑی بیٹی ہے نا، حضرت عثمان دے بیٹے دے نکاح اندر آبان او دا نام ہے، او دے نکاح اندر آئی ہے۔ یعنی میں دسنا چاہنا اہل بیت دا تے حضرت عثمان نا بڑا گہرا تعلق ہے بنو امیہ خاندان دے نال۔ آج تسی جب دیکھو سوشل میڈیا تے بکواس کرتے نے لوگ، یعنی بنو امیہ نو لعنتی کہندے نے، یعنی حضرت عثمان دے خاندان نو۔ سنو جیڑا بندہ حضرت عثمان دے خاندان نو لعنتی کہندا ہے،
وہ نبی پاک نو بھی نہیں چھڑدا، وہ نبی دیاں بیویاں نو بھی نہیں چھڑدا، وہ اہل بیت دا بھی نہیں منن والا، کیونکہ اہل بیت بھی حضرت عثمان دے خاندان دے نال۔ اور آئیے سنیے حضرت عثمان رضی اللہ اے رشتہ داریاں تم دسی ہیں تاکہ تانوں پتا چلے اہل بیت دا تے حضرت عثمان دے نال بڑا تعلق ہے، آپ بڑیاں محبتاں کرن والے۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون عثمان نے؟ اللہ دے نبی علیہ السلام مدینے دے اندر آئے، ہم نے فرمایا میرے سے آبا اے جڑا کھوے نا میٹھے پانی والا کنواں ایک بندے کول یہودی دے کول او مسلماناں کولوں پیسے لیندا ہے تے جناب پانی دیندا ہے، کیڑا بندہ ہے جڑا میرے روما کنواں خرید دے وے میں محمد اونوں جنت دیاں ضمانتاں دینا، میں محمد صلی اللہ علیہ وسلم او دے پچھلے گناہاں دی بخشش دا پروانہ دینا، میں محمد صلی اللہ علیہ وسلم گارنٹیاں دینا، اج پانی لے کے دے دے وے میں انہوں اپنے حوض تو پانی پیاواں گا۔ حضرت عثمان اٹھے جا کے اس یہودی نہ گل کی تھی، آکھیا اللہ دیا بندیا آپ رل کے کاروبار کر لینے آ، ادھا کنواں مینوں دے دے، ادھا تو خرید لے، ادھا تو اپنے کو رکھ۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے ادھا خریدیا، فرمایا مسلمانوں گل سن لو، گل سن لو، جدوں میری واری ہوئے کسے نو پانی مول نہیں نکلے گا، اپنی اپنی مرضی نال پڑھ کے لے جاؤ، اگلے دن واسطے بھی پڑھ لو تاکہ تانوں یہودی کو مول لینا ہی نہ پے۔ یہودی کہنے لگا عثمان تو تے میرا کاروبار ہی بند کر دیتا ہے، کوئی میرے ہن کوئے جو پانی لیندا ہی نہیں، تو فری آرڈر دیتا ہے، لوگ فری والے دن ہی سارا کچھ لے جاندے نے۔ حضرت عثمان آندے نے پھر سارا ہی کنواں مینوں دے دے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 35,000 درہم دا 35,000 درہم دا کنواں خریدیا، اج دی مالکیت تقریباً 87 لاکھ روپیہ بند ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے اے جناب کنواں خرید کے فرمایا اللہ دے نبی جی کنواں خرید لیا، میں انہوں اللہ واسطے وقف کر چھڑیا ہے، جنت دی ضمانت مل گئی۔ اور کون عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ، اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ اس کنویں دے آج بھی کاؤنٹ چالی نے۔ تسی سعودی اندر جاؤ جڑے لوگ جانتے نے انہاں نوں پتہ ہے اوتھے بلڈنگاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے باغ دیا، اور اس باغ دا جنی آمدنی ہے اوتھے جناب غریباں مسکیناں نوں تقسیم ہو رہی ہے، آج بھی حضرت عثمان دے نام دے اکاؤنٹ کھلے ہوئے ہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ اتنی اونچی ہستی ہے۔ اور آگے سنیے کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے، آندے نے اللہ دے نبی جی میریاں 3 خواہشاں نے اللہ پوریاں فرما دے، 3 خواہشاں حبی بائی لیا من دنیا کم سلاس، 3 خواہشاں 3 چیزاں دنیا دیاں مینوں بڑیاں محبوب نے، تینوں مینوں جناب کرکٹ محبوب ہے، تینوں مینوں فلماں پیاریاں لگدیاں ہیں، لیکن قربان جاواں عثمان نو دنیا دا کی پسند ہے۔ فرمایا اللہ دے نبی جی میرا دل کردا ہے جڑے بھوکے ہون انہاں نو میں کھانا کھواواں۔ اللہ دے نبی جی دوسری خواہش ہے جڑے ننگے ہون انہاں نو میں کپڑے لے لے کے دیواں، انہاں نو کپڑے پہناواں۔ تیسری خواہش ہے وہ تلاوت القرآن، سونیا میں قرآن پڑھدا رہواں پڑھدا رہواں پڑھدا رہواں، اس حالت موت آ جائے اللہ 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 اور جنات نظراں پیاں او ایسے انسان ویکے بتانو پوجن والے پردے قرآن ویکے۔
ویکھے بتانو پوجن والے پردے قرآن ویکھے سارا کچھ چھڈ کے لائیاں پکیاں نبی دے نال لائیاں حبل کا حبشے دے حبشی بلال شانہ کمال پائیاں کعبے دی چھت تے چڑھ کے کعبے دی چھت تے چڑھ کے پردے آزان ویکھے بتانو پوجن والے پردے قرآن ویکھے اللہ اللہ حضرت عثمان دیاں خواہشاں تو قربان جاواں اللہ دے نبی جی بھکیاں نو کھانا کواواں ننگیاں نو پانی جناب کپڑے لے کے دیواں تے میں قرآن پڑھدا رہواں کون عثمان کون عثمان آؤ سنو کائنات اندر بسنے والو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ مسجد نبوی تنگ ہو گئی ہے مال دیاں لوراں نے جڑا بندہ نال دا پلاٹ لے دے میں محمد جنت دیاں ضمانتاں دینا من بنا للہ مسجدا بن اللہ لہو بیتا فی الجنہ میں محمد صلی اللہ علیہ وسلم جنتیاں ضمانتاں دینا حضرت عثمان اٹھے نال دا پلاٹ 25,000 درہم دا تقریباً 50 لاکھ روپے دا نال دا پلاٹ لیا ہے اور لے کے آکیا سونیا اے مسجد دے اندر پالو اے عثمان دا حصہ پالو اللہ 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 میرے نبی بڑے خوش ہوئے ایتھے بس نہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جناب غزوہ تبوک آیا جنہوں جیسے اسرا کیا جاندا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابہ رومیاں لڑن جانا ہے آدم ماں جناب سفر بھی بڑا لمبا ہے تے خرچے دیاں بڑیاں لوراں نے اٹھو چندہ کٹا کرو نا حضرت عثمان اٹھے سونیا 100 اونٹ بما سالو سامان میں عثمان پہ دینا دل دیاں گلاں دیکھو نا عثمان نے اپنا مال جان نبی تو قربان کر چڑیا ہے اج عثمان دے ایمان تے تو ڈاکا مارے کعبہ دے رب دی قسم اسی مارن نہیں دیواں گے کون کون عثمان جڑا میرے نبی دے اشارے تے کرا ہو جائے فرمایا اللہ دے نبی جی 100 اونٹ بما سازو سما میں دینا اللہ دے نبی نے فرمایا چندے دیاں ہور لوراں نے 200 اونٹ 300 اونٹ 400 اونٹ 500 اونٹ 600 اونٹ جدوں 600 اونٹ دتا نا اللہ دے نبی فرماندے نے اے اللہ میں تے عثمان تے راضی ہاں میں تے عثمان تے راضی ہاں اللہ تو بھی راضی ہو جا تے نالے میرے پیغمبر فرماندے نے اے عثمان ہجے تے مال دیاں اون لوراں نے 900 اونٹ تے اٹھاؤ طبقات ابن سعد 900 اونٹ 100 گورا 5.5 کلو سونا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے دیتا ہے اور آپ صلی اللہ علیہ وسلم انہاں دیناراں نو کدی ایسا ہاتھ چ پا رہے نے کدی ایسا ہاتھ چ پا رہے نے تے آپ کی فرما رہے نے سنو ما ذر عثمان ما ذر عثمان بعد یوم لهذا العمل یوم اے عثمان اج تو بعد تو جویں دی عمل کرے تینوں کوئی نقصان نہیں ہوئے گا آج تو بعد تو گناہ بھی کرے اللہ نے تینوں پھر بھی معاف کر چڑیا کون عثمان اے پھر عثمان دی شان ہے نا ایڈی بڑی آفر ملن تو بعد بھی وہی کرے جو رب کہے اور رب دا رسول کہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایڈی اونچی ہستی ہے اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون نے راہ خدا میں مال و زر لٹوا دیا عثمان نے راہ خدا میں مال و زر لٹوا دیا عثمان نے جو دو سخا کیا چیز ہے سمجھا دیا عثمان نے راہ خدا میں مال و زر لٹوا دیا عثمان نے دولت بلا کیا چیز ہے شہ ہے یہ بات کی
خدا میرا میں سر تلک کٹوا دیا عثمان نے. اللہ اللہ کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں جناب خلافت ملی ہے حضرت عمر تو بعد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں دے خلیفہ بنے نے. اور حضرت عثمان نے اپنے دور دے اندر 35,000 مساجد نو بنایا ہے. کون عثمان ہے؟ حضرت عثمان دا 12 سالہ دور دے اندر حضرت عمر دے دور اندر 22 لاکھ مربع میل ہے. حضرت عثمان دے دور اندر 44.5 لاکھ مربع میل دے حکمرانی کیتی ہے. 44.5 لاکھ. اور حضرت عثمان کون ہے؟ جنہوں نے بڑیاں بڑیاں فتوحات کی دیا. پورا افریقہ حضرت عثمان دے دور سے فتح ہویا. اسپین چین سارے طرابلس اے سارے ملک قسطنطنیہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور اندر انہاں نو فتح ہوئے نے. اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیا شہادت دیاں خبراں میرے پیغمبر نے اپنی زندگی اندر دی دیاں. آپ احد پہاڑ تے چڑھے نے, ابو بکر بھی نال نے, عمر بھی نال نے, عثمان بھی نال نے. تے آؤ احد پار ہی لیا. فرمایا احد ٹھہر جا, اس بت احد ٹھہر جا, تینوں نہیں پتا تیرے دیکھ نبی موجود ہے, ایک صدیق موجود ہے, 2 شہید موجود نے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اس وقت میرے پیغمبر نے شہادت دیاں خوشخبریاں سنائیاں. اور آپ صلی اللہ علیہ وسلم بیرے رئیسا کنویں تے بیٹھے نے. دروازہ کھٹکھٹایا, ابو بکر آئے, جنت دی بشارت ملی. تھوڑی دیر دروازہ کھٹکھٹایا, عمر آئے, جنت دیاں بشارتاں ملیاں. پھر عثمان آئے, فرمایا جنت دیاں بشارتاں دے دیو, من بلول فتنہ, چند آزمائشاں دے نال, چند تکلیفاں دے نال جنت ضرور ملے گی. اللہ اللہ اللہ. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی ایتے بھی شہادت دیاں خبراں ملیاں. صحیح مسلم دے اندر حدیث, آپ ہیرا پہاڑ تے نے, ابو بکر بھی نے, عمر بھی نے, عثمان بھی نے, طلحہ بھی نے, زبیر بھی نے. اللہ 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 5-7 صحابہ موجود نے. ہیرا پہاڑ نے ہلیا. فرمایا ہیرا ٹھہر جا, تینوں نہیں پتا ایک تیرے تے نبی ہے, ایک صدیق ہے اور شہید ہے. ادو بھی عثمان نو شہادت دیا. میرے پیغمبر نے خوشخبریاں سنائیاں. اور آپ نے فرمایا جامع ترمذی دے اندر حدیث ہے, آپ نے فرمایا عثمان تیرے تو قمیض تینوں اللہ پہنائے گا. لون دیاں بڑیاں کوشاں کیتیاں جان گیاں, تو قمیض نہیں لانی. وہ قمیض خلافت والی قمیض ہے. باغیاں نے جڑے باغی نے نبی پاک دے صحابہ دے دشمن حضرت عمر نو شہید کرنے والے بھی باغی. حضرت عثمان دے نال فتنہ شروع ہو رہا ہے. اللہ اللہ اللہ. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت خطبہ پہ دے رہے نے, ایک باغی اٹھیا, آندا عثمان تینوں اسی جمعہ نہیں پڑھان دینا. آخیا کیوں نہیں پڑھان دینا؟ آندا اس وجہ تو جننے بھی ہوتے نے تو اپنے انو دے چھڑے نے, ایویں الزام لا دیتے تو قریبی رشتہ داراں نال بڑیاں محبتاں کرنا ہے. خلافت علی دی بندی سی, خلافت تو لے لئی ہے. اتے میں 4 عیب لا دیتے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ این جمعہ پہ پڑھا رہے نے. ایک باغی اٹھیا ہے, او اسا جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم پڑھیا کردے سن انہیں پکڑ کے توڑ دیتا ہے. حضرت عثمان نو اتے پتھر مارن لگ پئے. اج خطیب آئے, لوگ پھل باندھے نے, میرے عثمان دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دماد تے اج پتھر برسائے گئے. ایویں فضول کوئی جناب قصور بھی نہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو گھر دے اندر چلے گئے. چند دن بند رہے, ایک دن چھت تے چڑھے. فرمایا
فرمایا مدینے والے ہو، میں نہیں چاہتا سے آپ سن لو، میں نہیں چاہتا میری وجہ تو مدینے اندر خون بہایا جائے۔ اور میرے ساتھیوں سن لو، علی سن لو، عبداللہ بن عباس سن لو، عبداللہ بن زبیر سن لو، حسن و حسین سن لو، نبی دیو یارو سن لو، میری خاطر کوئی بندہ خون نہ بغائے، میری خاطر کوئی بندہ تلوار نہ اٹھائے، میں صبر کرانگا، میں صبر کرانگا، اللہ صبر دا پھل مینوں جنت دے گا۔ میں نہیں چاہتا مدینے دے اندر میں عثمان دی وجہ تو خون بہایا جائے۔ حضرت عثمان رضی اللہ تعالی تیرے صابر اور فرمایا باغیو اج 30-32 دن ہو گئے نے، اج پیاسا عثمان ہے، تسی پانی بھی بند کر چھڑیا وے۔ اور جان دیو نا جنوں نبی پاک نے فرمایا سی کیڑا بندہ جڑا بیڑا روما کو خرید کے دے وے، اور لوگوں مینوں جنت دیاں بشارتاں ملیاں سن، میں کھواں خریدیا سی، اج مینوں تے پانی بھی نہیں جے پین دیندے، اج جڑی مسجد میں تو سی واسطے پیسے دیتے، اج اس مسجد اندر نماز بھی نہیں پڑھن دیندے۔ ایک خطاب فرمایا گھر دے اندر بیٹھ گئے، حضرت عثمان سارا دن قرآن پڑھدے نے، اللہ اللہ اللہ، جمعرات دا دن جمعرات دا دن قرآن پڑھدیاں گزار دیتی، اگوں جمعے دا دن 18 ذوالحج ہے، اللہ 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 35 ہجری ہے، 82 سال عمر ہے حضرت عثمان دی، 82 سال دا بابا عثمان رضی اللہ تعالیٰ نو۔ حضرت عثمان اپنے گھر اندر قرآن پہ پڑھدے نے، قرآن پڑھدے نے، اپنی بیوی نو آندے نے نائلہ گل سن لے اج مینوں کوئی کپڑے ہی دے میں کپڑے پا لواں۔ آکھیا میرے سر دے تاج تسی کیڑا جمعہ پڑھان جانا ہے؟ آکھیا میں اج لیٹیا واں، مینوں خواب دے اندر نبی پاک ملے نے، انی منامی پھر محمد صلی اللہ علیہ وسلم، خواب دے اندر نبی پاک آئے نے، فرمایا عثمان تو بڑیاں تکلیفاں برداشت کر لیاں نے، بڑے دناں دا پیاسا تے بھکھا ہے، اج دی افطاری تیری ساڈے نال ہوئے گی۔ اللہ اللہ اللہ، حضرت عثمان آندے نے اے اللہ دیے بندیے لگدا اج میں دنیا تو تھوڑی جاواں گا، اج عثمان دے درد ختم ہو ہی جان گے، اج دکھ ختم ہو ہی جان گے، اج باغی خوش ہو ہی جان گے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو اللہ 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 قرآن پڑھی جا رہے نے، قرآن پڑھدیاں پڑھدیاں اثر دا ٹائم ہو جاندا ہے، اثر تو بعد دا ٹائم ہے، چند باغی دیوار پھانگ کے جناب کر دے اندر داخل ہوئے نے، اللہ اللہ اللہ، انہاں وچوں محمد بن ابی بکر بھی ہے، اللہ اللہ اللہ، انہاں داڑھی پکڑی۔ حضرت عثمان آندے نے اج اگر تیرا باپ زندہ ہوندا اس داڑھی دیاں لاجاں تے رکھ لیندا۔ محمد بن ابو بکر چلے گئے، پھر جناب ایک اور باغی آیا، ادا نام خاف کیے، انہیں حملہ کر چھڑیا ہے۔ دوسرا ایک باغی آیا کہ نانا بن بشر دا نام ہے، انہیں جناب انج لٹھ ماری، حضرت عثمان دے خون دا فوارا نکلیا ہے، قرآن دے پہ گیا ہے۔ حضرت عثمان کی پہ پردے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، اللہ تو ہی کافی ہے نہ دے مقابلے اندر، اللہ تو ہی کافی ہے۔ اے پردیاں پردیاں ایک اور باغی آیا، ادا نا عمر بن الحمق ہے، اس بےمان نے بھی جناب تلوار ماری، اگے نائلہ آ گئیاں، آکھیا ظالمہ نہ مارے دا قصور کی ہے، اللہ اللہ اللہ، حضرت نائلہ دیاں انگلاں 4 کٹ گئیاں، اللہ اللہ اللہ، اور لوگ دے جناب جدوں عورتاں کے ہو جاندیاں نے دشمناں دے نے یا چلو چھڑ دئیے، ایڈے ظالم لوگ نے انہاں بیبیاں تے بھی ترس نہیں کیتا، بچیاں تے بھی ترس نہیں کیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے۔ 40 دناں دا پیاسا عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ، اثر تو بعد شہادت پا جاندے نے تے منہ چو کی پہ پڑھ دے نے بسم اللہ
توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ. اللہ میں تیرے تھے بھروسہ رکھنا. اللہ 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 خون دے اوراق تے خون پہ گیا, قرآن دے مصحف تے خون ڈگ گیا. اور میں تے کیا کرنا, کل قیامت دا دن ہوئے گا, کسے دی شہادت دیاں خبراں جناب بدر دا میدان دے گا, کسے دی شہادت دیاں خبراں احد دا میدان دے گا, کسے دی شہادت دیاں خبراں کشمیر دیاں وادیاں دینگیاں, کسے دی شہادت دیاں خبریاں فلسطین دیاں وادیاں دینگیاں. قربان جاواں میں عثمان تو, عثمان دی شہادت دیاں خبراں دے گا تے رب دا قرآن دے گا, رب دا قرآن دے گا. اور وہ وعدہ پورا ہو گیا ہوا تلاوت القرآن. سونیا میرا دل کر دے میں قرآن پڑھ دے دنیا تو چلا جاوا. ایک خواہش اللہ نے پوری فرما دی تھی, انا للہ و انا الیہ راجعون. اینا جناب بے دردی دے نال حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا. اللہ جتھے لیٹے نے اللہ قبر تے کرورا رحمتہ فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.